باقی کوئی پھیرے لاوے اسرائیل دے تے کوئی پھیرے لاوے ادھر ادھر دے، انہوں نے صرف اتنی گل ہے کہ ایک پھیرا حضور دے دربار دا لاؤ، اس بارگاہ چ ایک باری آ جاؤ، نہ تہاڈی معیشتاں دے رولے رہنے تے نہ تہانوں کسے دے رولے رہنے۔ اگر ہو جاوے حضور دا غلام، او پھر غیر ملکیاں دے پھیرے نہیں لاندا، او پھر جنہاں نو تسلیم نہ کیتا ہوئے انہاں دے پھیرے نہیں لاندا، بلکہ اٹھ کے رات نو اپنی رعایا دی خبرگیری کردا، او پھر حضرت عمر دا غلام ہو جاندا، او پھر رات نو اپنی کنڈ تے توڑے لاد کے غریباں دے گھر پہنچاندا، او باہر ملکاں دے پھیرے نہیں لاندا، او غیر ملکیاں دے نہ انہوں جان دی لوڑ پیندی، بلکہ غیر ملکی سفیر آ کے کہندے نے عمر تو سانو مار چھڈیا، جڑی قوم جانوراں نو پانی پلان تے لڑدی سی اج اس نو تو اس لینڈ وچ کھڑا کر دیتا کہ او اللہ دے سامنے سر بسجود ہے۔ اے او گلاں جڑیاں کران گے ویلے آن تے، کوئی دور نہیں، اور کرنیاں بھی آندیاں، صحیح کرنیاں آندیاں۔ قبر وچ بھی حضور دی بارگاہ قبر وچ بھی تو حضور دی بارگاہ پیش ہونا نا، ما کنت آخری سوال واسطے، ما کنت تقول فی حق حاضر رجل واسطے آخری سوال واسطے پیش ہونا نا، تو تانوں یہ یقین بھی ہے کہ تسی پیش ہونا حضور دی بارگاہ تے کیوں نہ با وفا ہو کے پیش ہو جاؤ، ایتھے وفا کر جاؤ، اوتھے تانوں اس سوال دی جواب دی لوڑ ہی نہیں پینی، سارے جواب خود بخود آنے شروع ہو جان گے، تے پیش ہونا بھی ہے تے با وفا کیوں نہیں ہو جاندے، با ادب کیوں نہیں ہو جاندے۔ آج ویڑا حضور دے در تے آؤ، آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ، اور تہاڈے واسطے پناہ ہے کہ تسی سربراہ ہو، تہاڈے نال یہ گلاں نہیں جچدیاں کہ تسی انہاں دے واسطے ہمدردیاں رکھو یا انہاں ملکاں جاؤ جنہاں نال ساڈا جغرافیائی اختلاف بھی اور نظریاتی بھی، اور کدی بھی یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى، تہاڈے دوست نہیں، تسی انہاں نو تسلیم کر لو، انہاں نو کچھ بھی کر لو، انہاں نو ایتھے لیا کے گھر رکھ لو، انہاں تہاڈے نال راضی نہیں جے ہونا،